کیتے کہ نال منڈا شہزاد موٹا آیا۔ لو جی، ایس ویلے اسیں چک جھمرا موجود ہاں تے ہوٹل دے بزنس دے جیہڑے اک بہت وڈی شخصیت جناب علی رضا مغل صاحب ساڈے سامنے موجود نیں۔ ہاں جی علی بھائی، کی حال اے؟ صحت ٹھیک اے؟ جناب، تسیں ایتھے ریسٹورنٹ چلا رہے او، تے کیہڑے ناں توں چلا رہے او؟ سر، سپ اینڈ سیور دے نام توں۔ سپ اینڈ سیور دے ناں توں جی ایہہ کم ایتھے کر رہے نیں۔ تے ہاں جی، ہاں جی۔ چلو، بہت ودھیا جی۔ تے کنا چر ہو گیا تہانوں؟ سر، تقریباً 1 سال 3 مہینے ہو گئے۔ 1 سال 3 مہینے۔ جی۔ ٹھیک اے۔ تے ایس ویلے ویکھو جی، محمد عثمان بھٹی صاحب اک جھٹی لا چکے نیں سون دی، تے باقی ایہہ وے کہ نیندر آہندے نیں خراب ہوئی اے، لیکن انشاءاللہ ٹھیک ہو جائے گی۔ تے ایہہ علی رضا چٹھہ صاحب نیں، تے ایہہ جناب چوہدری محمد ندیم اشرف صاحب، ایہہ جناب شاہ زیب صاحب، جناب شاہ زیب بلوچ صاحب، جیہڑے کہ ایس علاقے دی معروف شخصیت نیں، ایہناں دا بڑا ناں اے ایتھے۔ سجے کھبے، لہندے چڑھدے سب لوک ایہناں نوں جاندے نیں۔ تے ایہہ آبادی ودھ رہی اے، چیزاں ساری ودھدیاں۔ اسیں ایتھے سارے فیکٹریاں والے جمع۔ 12 وجے چھٹی ہوندی فیکٹری والے، 1 وجے۔ تے کوک پاکستان کوک دے پیارے سارے، جنہاں نے ایتھے کئی اکٹھ کرا چکے نیں۔ بڑے بڑے وڈے اکٹھ ہوئے نیں، پنجاب دی تاریخ دے جیہڑے وڈے اکٹھ، اوہ ایتھے ہوئے نیں۔ اوہدے چ علی بھائی، شاہ زیب صاحب، تسیں، ماشاءاللہ، خالص دودھ دی کھیر بنائی گئی سی، ساگ سی۔ ایہہ سوغاتاں جیہڑیاں دیسی نیں ایتھے چلیاں سن۔ اور انشاءاللہ تعالیٰ اسیں جلد اک پلان کراں گے کہ ایتھے اک ہور اکٹھ کرایا جائے ایس علاقے دے اندر، تاکہ لوکاں نوں فیر جمع کیتا جائے۔ تے پنجابی لوک لہر دے وڈے آگو جناب شاہ زیب صاحب، شاہ زیب بلوچ صاحب، جنہاں دا اک بڑا ناں اے۔ اور ایہدے نال نال علی رضا صاحب نیں، علی رضا مغل صاحب۔ کوئی فلیور the نہیں پتا، لیکن سپیشل کر رہے نیں۔ تے انشاءاللہ تعالیٰ ایہہ سلسلہ ساڈا چلدا رہوے گا۔ اج اسیں ایتھے آئے ساں چک جھمرا، اک لمے چراں توں بعد چکر لگا اے تے خواہش ساڈی ایہہ سی کہ ایس سلسلے نوں مزید مضبوط کیتا جائے، اپنی تنظیم نوں سٹرانگ کیتا جائے، کیونکہ سارے سجن بیلی متر پیارے ایس ٹیم دا حصہ نیں۔ تے اسیں ایہہ چاہندے ہاں کہ ایس سلسلے نوں مضبوط اے۔ ایہہ تسیں کندھ ویکھ سکدے او، ایہہ جیہڑی ایہہ ایتھے سنترا بنیا اے، ایہہ گونگلو بنے نیں۔ ایہہ تسیں ذرا اگر فوکس کرو کیمرے تے اتے، جناب، تسیں ایہہ دیکھ سکدے او کہ گونگلو نیں۔ تے ایہہ ساڈی جیہڑی رہتل اے، ساڈا جیہڑا پنجابی وسیب اے، ایہہ اوہدیاں ایہہ ساریاں علامتاں نیں۔ تے ایہہ سارا تسیں ویکھ سکدے او، کیونکہ ایہہ زرعی وسیب اے، زراعت ایتھے واہی بیجی والا وسیب اے۔ ایتھے جناب گونگلو نیں، ایتھے مولیاں نیں، مولی والے پراٹھے نیں، آلو والے پراٹھے نیں، تے ساگ اے۔ ایہہ ساریاں سوغاتاں نیں ایتھوں دیاں۔ تے اسیں ایس دے وزٹ نوں اپنے ویڈیو دے راہیں پوری دنیا چ پہنچا رہے ہاں۔ اور ایس طرح تاکہ لوکائی تک ایہہ پہنچے کہ ساڈے جیہڑا علاقے نیں، اوہ کی خدمات سرانجام دے رہے نیں لوکائی لئی۔ ایہدے نال ہی میں اجازت چاہواں گا۔ رب راکھا تے اللہ بیلی۔